چھڈ دیتا سکیاں پراواں نے چھڈ دیتا یار بیلی دوست اشناواں نے سٹ دیتا جن دائی بچہ جم دیاں ماواں نے پتر نو خبر کوئی نہ کتے گئی مائیا چٹی آسمانو احمد سرور نو آئیا تے کوئی نہیں جوارو بندا جمد نمانی دا کوئی نہیں جوارو بندا جمد نمانی دا لگیے پیاس کٹ ملدا نہ پانی دا سامنے ایک حوض نظری آیا حقانی دا پر پتہ نہیں اسا کی کوثر قیمت کی لائیا چٹی آسمانو احمد سرور نو آئیا تے کھول کے کن سن لے میری پینانی پڑھ لے قرآن جے کر مرتبہ تو لینانی اس جہان اندر صدا نہیں رہنانی آج کل موت شاید سر اتے آئی چٹی آسمانو احمد سرور نو آئی